اللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما كان الله ليعذبهم وأنت فيهم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا نور اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا خاتم النبیین دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری اللہ تعالیٰ دی حمد و ثنا درود لا محدود نبی مکرم شفیع معظم آقا انعامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی
علیہ وآلہ وسلم آدی بارگاہ بے کس پناہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، گھراں دے اندر سنن والی ماؤ، بہنوں، بیٹیوں، ماہ رمضان المبارک دا چوتھا اور آخری جمعۃ المبارک ہے، جمعۃ الوداع، رمضان شریف دا آخری جمعہ ہے جس کے اندر تسی تے میں جمعۃ المبارک کی نماز ادا کرنے واسطے مسجد دے اندر حاضر ہو گئے ہاں۔ دعا کرنا اللہ تعالیٰ ساڈا تمام دا مل بیٹھنا، مسجد دے اندر آنا جانا اللہ سونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، قبول فرما کے دنیا دے اندر خیر و برکت دا اور آخرت دے اندر ذریعہ نجات بنائے۔ عزیزان گرامی، جس محبوب دا صدقہ اللہ رب العالمین نے ماہ رمضان عطا فرمایا اور قرآن عطا فرمایا، او محبوب اللہ دے فضل و کرم دے نال، اللہ دی دتی ہوئی شان دے نال اج بھی ساڈے وچ موجود نے۔ رمضان اور قرآن میرے نبی دا بڑا بڑا معجزہ ہے۔ رمضان بھی سال تو بعد لوٹ کے آندا ہے، اور ماہ رمضان دی قدر کرنے والے اپنی خالی جھولیاں رحمتاں، برکتاں، بخششاں، عنایتاں دے نال بھر لیندے نے۔ اور قرآن تے ہر گھر وچ موجود ہے، ہر مسجد دے اندر سینکڑوں نہیں ہزاراں قرآن موجود نے۔ میرے نبی دا اے معجزہ موجود ہے تے سمجھ لو کہ اللہ دے محبوب بھی موجود نے۔ آج انشاءاللہ اسے حوالے دے نال اسی گفتگو کریں گے کہ سونا کرم فرمائے، سونا مہربانی فرمائے تے دینی دنیاوی معاملات اللہ بہتر فرما دے۔ یہ نبی پاک دی نظر عنایت ہوندی ہے، سونے دا کرم ہوندا ہے تے غلامان مصطفیٰ سرکار دی بارگاہ دے اندر عرض کردے نے، مدینے دے تاجدارا کرم کی ایک نظر ہم پر خدارا یا رسول اللہ۔ میں انشاءاللہ قرآن و حدیث دے دلائل دے نال میں گل ثابت کراں گا۔ سانو اے بات اج سمجھنے دی ضرورت ہے کہ مصطفیٰ ساڈے اندر موجود نے، اسی نبی پاک دی ہر سنت تے عمل کر کے مکمل فائدہ اٹھا سکنے ہیں۔ تے جے مصطفیٰ دی سنت کو پسے پشت ڈال کے اور من مانی تے اپنی مرضی کر دے پھرے تے پھر مسلمانوں او برکتاں، او رحمتاں، او عنایتاں سانو نصیب نہیں ہون گیاں۔ سانو نصیب ادو ہی ہون گیاں جدو سچا پیار اساں مصطفیٰ نال کر لاں گے۔ اللہ نے قرآن اندر فرمایا ہے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ، اللہ کا کام نہیں کہ ان پر عذاب کرے جب تک اے محبوب آپ ان میں تشریف فرما ہے۔ اے میرے نبی دی موجودگی ہے نا، جڑی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی موجودگی اے بڑی فضیلت والی، بڑے مقام والی ہے۔ نبی پاک دی وجہ تو اللہ نہیں چاہتا مصطفیٰ دی امت تے عذاب بھیج دے۔
دیکھو نا پہلیاں قوماں دے تسی پڑھو نا قرآن و حدیث دے اندر واقعات، وہ جدو گناہ کردے سن نا تے گناہ دی وجہ تو انہاں دے متھے دے اتے لکھیا جاندا سی انہیں فلاں گناہ کیتا ہے، گناہ گار دے دروازے دے اتے لکھ دیتا جاندا سی کہ انہیں فلاں گناہ کیتا ہے۔ اندازہ کرو ایک بندہ چھپ کے گناہ کردے پیا، لوگاں دے سامنے گناہ نہیں کردا پیا، او دے اتے ایک بڑا بڑا عذاب ہے، او دے متھے تے لکھیا جائے، او دے دروازے تے لکھیا جائے، انہوں بڑی شرمندگی ہوندی ہے اس گل دی۔ عزیزان گرامی، جیڑے گناہ او کردے سن انہاں گناہاں دی وجہ تو انہاں دے متھے دے اوتے لکھیا جاندا سی، دروازے تے لکھیا جاندا سی، اور کئی ایسیاں قوماں گزریاں نے کہ انہاں گناہاں دی وجہ تو اللہ تعالیٰ دی ذات نے انہاں دیاں شکلاں بدل دیتیاں، انہاں نو بندر بنا دیتا، سور بنا دیتا۔ گناہاں دی وجہ تو انہاں دے چہرے مسک ہو گئے، گناہاں دی وجہ تو او باندر بن گئے، سور بن گئے۔ اوہی گناہ امت مصطفیٰ وچ موجود نے، نہ تے انہاں گناہاں دے اتے متھے تے لکھیا جاندا ہے، نہ انہاں گناہاں دے اتے دروازے تے لکھیا جاندا ہے، نہ انہاں گناہاں دی وجہ تو بندے دی شکل تبدیل ہوتی ہے، نہ بندہ سور دی شکل اختیار کردا ہے، نہ بندر دی شکل اختیار کردا ہے۔ وجہ کی یہ وجہ یہ ہوئی ہے، اللہ فرماندا ہے محبوبہ تیرا رب نہیں چاہتا جدو تک تو انہاں وچ موجود ہوئے تے سونا میں انہاں نو عذاب دیاں۔ اللہ نہیں چاہتا جے سونیا تو انہاں دے اندر وَأَنْتَ فِيهِمْ سونا تو موجود ہوئے تے میں انہاں نو عذاب دیاں۔ تو عزیزان گرامی معلوم ہویا میرے پیارے مصطفیٰ ساڈے وچ موجود نے۔ آؤ قرآن و حدیث کی دلیل پیش کراں، دلائل دے نال اپنی بات نو پختہ تے مضبوط کراں۔ ایک مقام تے اللہ تعالیٰ قرآن پاک اندر فرماندا ہے ان رحمت اللہ قریب من المحسنین۔ یہ دا معنی تے ترجمہ ہے بے شک اللہ دی رحمت نیکاں دے قریب ہے، اللہ دی رحمت نیکاں دے قریب ہے۔ ہن رب دی رحمت بے شمار نے، سب تو وڈی رحمت اللہ دے قرآن نے بیان کی ہے۔ اللہ دا قرآن کہندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ فرماندا ہے میں اپنے محبوب نو عالمین واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ عالمین واسطے بولو تے صحیح، عالمین واسطے رحمت بنا کے بھیجیا ہے۔ معلوم ہویا، ثابت ہویا رب دی رحمت نیکاں دے قریب ہے، اور مصطفیٰ رب دی سب تو وڈی رحمت ہے۔ تے اندازہ کرو اللہ دا قرآن دستے پیا رب دی رحمت نیکاں دے قریب ہے۔ میرے پیارے مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم اللہ تعالیٰ دے فضل و کرم دا صدقہ نیکاں دے قریب نے، اللہ دے فضل و کرم دا صدقہ نیکاں دے قریب نے۔ اور میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کائنات عالم دے اندر کوئی وزیر اعظم بن کے نہیں آئے، آج نے تے کل نہیں، اس طرح دی گل نہیں۔ میرے نبی پاک علیہ السلام وزیر اعظم نہیں، بلکہ اللہ دا قرآن دستے پیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ دے محبوب وزیر اعظم نہیں بلکہ خاتم النبیین بن کے آئے نے۔ نبی پاک علیہ السلام خاتم النبیین بن کے آئے نے۔ اللہ دے پیارے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آخری نبی بن کے آئے نے، اور اللہ دے دوسرے نبی جناب آدم علیہ نبینا علیہ السلام تو لے کے جناب عیسیٰ روح اللہ علیہ السلام تک
نبی آئے اور انہاں دے کلمے تسی پڑھو، لا الہ الا اللہ آدم صفی اللہ، نوح علیہ السلام آئے، لا الہ الا اللہ نوح نجی اللہ، حضرت ابراہیم خلیل اللہ آئے، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، حضرت اسماعیل ذبی اللہ آئے، لا الہ الا اللہ اسماعیل ذبی اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، عیسیٰ روح اللہ آئے، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ۔ تے جدو میرے تے تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جلوہ فرما ہوئے تے پھر کلمہ کی ہویا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ آدم علیہ السلام دے دور دے اندر پہلا کلمے دا جز لا الہ الا اللہ پڑھیا گیا، دوسرا جز آدم صفی اللہ۔ آدم علیہ السلام دنیا کو پردہ فرما گئے، نوح علیہ السلام نبی بن کے آئے، نوح نجی اللہ پڑھیا گیا، ابراہیم خلیل اللہ بن کے آئے، ابراہیم خلیل اللہ پڑھیا گیا، موسیٰ کلیم اللہ بن کے آئے، موسیٰ کلیم اللہ پڑھیا گیا، عیسیٰ روح اللہ پڑھیا گیا، اج لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھیا جاندہ ہے، اور قیامت تک اے ہوئی پڑھیا جائے گا، قیامت تک اے ہوئی پڑھیا جائے گا۔ یہ معنی بندہ ہے اللہ کو سوا کوئی عبادت دے لائق نہیں۔ آدم صفی اللہ سی تے آدم اللہ دے صفی نے، اللہ دے دوست نے، اللہ دے دوست نے، جدوں تک وہ موجود سن انہاں دی نبوت موجود سی، انہاں دی شریعت موجود سی، انہاں دا کلمہ پڑھیا جاندہ رہا۔ میرے نبی دی شریعت بھی موجود ہے، میرے نبی بھی موجود نے، میرے نبی دی شریعت بھی موجود ہے، میرے نبی پاک خود بھی موجود نے۔ اس واسطے مصطفیٰ دا اے ہوئی کلمہ پڑھیا جائے گا۔ جڑے لوگ کہندے نے معاذ اللہ نقل کفر کفر نباشد، نبی مر کے مٹی میں مل چکے ہیں، وہ اپنا عقیدہ اپنے کول رکھن۔ سادہ نبی آج بھی زندہ ہے، کل بھی زندہ سی، سادہ نبی آج بھی موجود ہے، کیونکہ مصطفیٰ کا کلمہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایک قیامت تک پڑھیا جائے گا۔ اس کلمے دے اندر کوئی تبدیلی نہیں ہوئے گی، کیونکہ حضور تو بعد کوئی نبی نہیں آئے گا، حضور آخری نبی بن کے آئے نے۔ میرے نبی آج بھی نبی نے اور آج بھی اپنی امت وچ موجود نے۔ اللہ کا قرآن دستے پیا وما کان اللہ لیعذبہم وانت فیہم، سونا تیرا رب نہیں چاہتا میں انہاں نو عذاب دیاں جدوں تک تسی انہاں دے وچ موجود ہو، جدوں تک تساں انہاں دے اندر موجود ہو۔ لہذا اسی شرک نہیں کر دے، اسی عبادت اللہ وحدہ لا شریک بھی کرنے ہاں، اسی شرک نہیں کر دے، اسی ایک خدا دی عبادت کرنے ہاں، لیکن نبی پاک علیہ السلام دیاں عظمتہ بیان کرنا شرک نہیں، اے میرے رب دی سنت ہے۔ اللہ بھی قرآن اندر یہ ہوئی آندہ ہے سونا میں انہاں نو عذاب اس واسطے نہیں دیندا کیونکہ تسی انہاں دے وچ موجود ہو، کہ جدوں تک اے آیت قرآن وچ موجود ہے میرے نبی امت وچ موجود نے، جدوں تک اے آیت قرآن وچ موجود ہے میرے نبی پاک۔ اور کسی نے بڑے کمال دی ترجمانی کی ہے، ہم نے آنکھوں سے دیکھا نہیں ہے مگر ان کی تصویر سینے میں موجود ہے، ہم نے آنکھوں سے دیکھا نہیں ہے مگر ان کی تصویر سینے میں موجود ہے، جس نے لا کر کلام الہی دیا وہ محمد مدینے میں موجود ہے، ہم نے آنکھوں سے دیکھا نہیں ہے مگر
سینے میں موجود ہے۔ کلمہ بھی وہی پڑھا جائے گا اذان اندر، اشہد ان محمد رسول اللہ، میں گواہی دیتا ہوں کہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہیں، اللہ کے رسول ہیں۔ اذان وچ بھی یہ ہوئی پڑھیا جائے گا، یہ جملہ دستا ہے کہ اللہ دے محبوب ساڈے وچ موجود نے۔ جدو نمازی نماز پڑھدا ہے، نمازی نماز پڑھدا ہے، اتحیات دے اندر بیٹھ کے کہندا ہے السلام علیکہ ایھا النبی، ادا مطلب ہے اے نبی آپ پر سلام ہو۔ معلوم ہویا کہ نمازی سلام بندہ انہوں ہی کردا ہے جڑا سامنے موجود ہوئے۔ ایک بندہ جا رہا ہوئے تے بندہ بھی کوئی نہ ہوئے تے آکھی جائے السلام علیکم ورحمت اللہ، السلام علیکم ورحمت اللہ، تے دیکھن والے نے کی آکھنا ہے؟ کیوں بھئی اے ہلیا پیا ہے۔ عزیزان گرامی، تے جدو سامنے مسلمان دے مسلمان موجود ہوئے گا تے پھر آکھے گا السلام علیکم ورحمت اللہ، تے ویکھن والا آکھے گا یار مسلمان اپنے مسلمان پرانو سلام تے جدو بندہ مومن نماز اندر بیٹھ کے السلام علیکہ ایھا النبی پڑھدا ہے تے پتہ چلدا ہے سانو نظر تے نہیں آندا، ساڈی اکھ وچ او طاقت نہیں، لیکن بندہ مومن اپنے نبی دی بارگاہ دے اندر سلام کردا ہے، کیونکہ میرے نبی کائنات عالم دے اندر اپنی امت وچ موجود نے۔ کائنات عالم دے اندر امت وچ حضور ایتھے موجود ہون یا اپنی قبر اطہر دے اندر موجود ہون، اے سفر تے دوریاں تیرے میرے واسطے نہیں، جہاز دی ٹکٹ کرانا تیرے میرے واسطے وے۔ میرے نبی ایک قدم چوکن تے ہنڈال آ جان۔ یہ دیتے بھی بڑے دلائل نے قرآن و حدیث کی روشنی دے اندر۔ میرے نبی واسطے کوئی دوری نہیں، میرے نبی کائنات عالم دے اندر موجود نے۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر عرض کی گئی یا رسول اللہ مدینے دیا تاجدارا، او کیڑا بندہ ہے جڑا سب تو زیادہ تواڈے قریب ہے پر رہندا دور ہے؟ وہ بندہ کہڑا؟ دلائل الخیرات دے اندر حضرت ابو نعیم نے خطبے دے اندر ایک حدیث لکھی ہے جڑی میں پیش کرنا چاہنا وا۔ عرض کیتی مدینے دیا تاجدارا، والضحیٰ دے مکھڑے والیا، واللیل دیاں زلفاں والیا، او کیڑا بندہ ہے رہندا دور ہے پر سونا تیری بارگاہ دے اندر سب تو زیادہ قریب ہے؟ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا فقال اسمع الصلاۃ آل محبتی وعارفہم، جڑا محبت نال میری ذات تے درود و سلام پڑھدا ہے، جڑا محبت نال حضور دی ذات تے درود و سلام پڑھدا ہے، میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے میں اوندا درود سماعت کرنا وا، وعارفہم تے انہوں پہچاندا بھی پیا ہونا وا، انہوں پہچاندا بھی پیا ہونا وا۔ تو معلوم ہویا میرے نبی دی ذات تے درود و سلام پڑھیا جائے، میرے نبی پاک دی ذات تے محبت نال درود پڑھن والا میرے نبی دے قریب ہے، تو معلوم ہویا قریب وہی ہوندا ہے جڑا موجود ہوئے، قریب وہی ہوندا ہے جڑا موجود ہوئے۔ اسے واسطے کسی نے بڑے کمال دی ترجمانی کی تھی، شہر کی اندر لا مکہ تک ہے تیری رسائی، لا مکہ تک ہے تیری رسائی، گیت گاتی ہے تیری خدائی۔ کہہ لو محبت نال آخری جمعہ رمضان المبارک دائے پڑھ لو میرے نبی دی نعت، لا مکہ تک ہے تیری رسائی، لا مکہ تک ہے تیری رسائی، گیت گاتی ہے تیری خدائی، وہ جگہ ہی نہیں دو جہاں میں،
وہ جگہ ہی نہیں دو جہاں میں جس جگہ تیرا جلوہ نہیں ہے، وہ جگہ ہی نہیں دو جہاں میں جس جگہ تیرا جلوہ نہیں ہے۔ تو میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دی قدرت نال، اللہ دی دتی ہوئی طاقت نال امت وچ موجود نے، بلکہ ہر تھاں موجود نے، ہر تھاں موجود نے۔ عزیزان گرامی توجہ فرمانا، ہر مسلمان نے مرنا ہے۔ کل نفس ذائقۃ الموت، امر ربی ہے، امر ربی ہے۔ کہ جدو مرنے تو بعد غسل کفن دے انتظام تو بعد جنازہ پڑھنے تو بعد قبر دے اندر رکھیا جائے گا، سلیب پر رکھ کے ہزارہ من مٹی اتے پا کے پھر جناب سارے عزیز و اقارب واپس آ جان گے، منکر نکیر تیری قبر دے اندر آن گے، تے نال ہی جس نبی دے نال تو پیار کرنے وہ محبوب بھی تیری قبر وچ جلوہ فرما ہوئے گا۔ جس نبی دے نال تو پیار کرنا ہے، جس نبی دی ذات تے درود و سلام پڑھنا ہے، اور جس نبی دی بارگاہ دے اندر عقیدتاں تے محبتاں دے پھل چھاور کرنے، وہ محبوب تیری قبر اندر جلوہ فرما ہوئے گا۔ جے تو پیار کرنے تاوی حضور تیری قبر چے آن گے، اور جے تو انکار کرنے اور عظمت مصطفیٰ دا انکار، علم مصطفیٰ دا انکار، دیگر نبی پاک علیہ السلام دے خصائص، شمائل، مدارج، معجزات دا انکار کرنے، پھر بھی سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم تیری قبر دے اندر آن گے۔ امام بخاری شریف اندر حدیث لکھ دینے، فرشتے مصطفیٰ دے ودعا دے مکھڑے ولے اشارہ کر کے آکھن گے، فرشتے کی آکھن گے فَيَقُولَانِ مَا كُنْتَ تَقُولُ فِي هَذَا الرَّجُلِ، دس انہاں دے بارے کی آندہ رہے ہیں، دس انہاں دے بارے حضور ولے اشارہ کر کے فرشتے آکھن گے انہاں دے بارے کی آندہ رہے ہیں۔ بندہ پاکستان چ مرے، جاپان چ مرے، انڈیا چ مرے، چین چ مرے، سعودیہ چ مرے، جتھے بھی او دی قبر بنے، جتھے بھی او دی بولو جتھے بھی او دی قبر بنے، میرے نبی پاک علیہ السلام او دی قبر وچ جلوہ فرما ہوندے نے، اور ایک وقت دے اندر کئی ہزار مردے پوری دنیا چ دفن ہوندے نے۔ میرے نبی دی یہ شان ہے، اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم اللہ دی دتی ہوئی طاقت دے مطابق ہر قبر وچ حضور جلوہ فرما ہوندے نے۔ اندال دے قبرستان دے اندر کوئی بندہ مومن دفن ہوئے، میرے نبی نو ٹکٹ کران دی لوڑ نہیں، میرے نبی اللہ دی دتی ہوئی شان دے مطابق قبر دے اندر جلوہ فرما ہوندے نے۔ امام بخاری شریف اندر لکھ دینے ما کنت تقول فی حق هذا الرجل، دس انہاں دے بارے کی آندا رہے، اگر عظمت مصطفیٰ بیان کیتی، مقام مصطفیٰ بیان کیتا، کثرت نال درود و سلام پڑھیا، پھر اعلی حضرت عظیم البرکت امام اہل سنت مولانا الشاہ احمد رضا خان فاضل بریلوی دی زبان اندر ترجمہ کریے، آپ فرماندے نے ساری زندگی مصطفیٰ دے گیت گائے نے، قبر وچ بھی میں سرکار دیاں نعتیں ہی پڑھاں گا، یوتے بھی میں ہوئی آکھاں گا سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے، سرور کہوں کہ مالکو مولا کہوں تجھے، باغے خلیل کا بھلے زیبا کہوں تجھے، تیرے تو وصف عیب تناہی سے ہے بری، حیران ہوں میرے شاہ میں کیا کیا کہوں تجھے۔ اوتھے بھی میں سرکار دیاں نعتیں پڑھاں گا، اوتھے بھی میں سرکار دیاں نعتیں پڑھاں گا۔ معلوم ہویا اس حدیث پاک تو کہ میرے نبی ہر قبر وچ جلوہ گر ہوندے ہیں،
میرے نبی ہر قبر جلوہ گر ہوندے نے تے جنہاں دے نال اسی دنیا چ رہ کے پیار کرنے انہاں نے لانا ہے موڈا تے لے جانا ہے ادھر تے پڑھ کے جنازہ اور جناب قبر سے اتار کے اور جناب بکا مٹی یا پھر کے ڈھیر اچیرا کر کے اور پھر جڑا بہتا پیارا ہوئے گا نا انہیں آکھنا ہے ویکھیا جے کتے سوراخ نہ رہ جائے، ویکھیا جے کتے سوراخ نہ رہ جائے، ایتھے گلی مٹی لا دیو، ایتھے سکی مٹی لا دیو، ایتھے شاپر لا دیو، ایویں دے مشورے تینوں تیرے پیارے اتھے دیندے نظر آن گے۔ پر قربان جائیے جس نبی دی سنت نو تو چھڈی پھر رہے ہیں او محبوب تیری قبر وچ جلوہ فرما ہوئے گا، او محبوب تیری قبر دے اندر بولو تے صحیح، او محبوب تیری قبر دے اندر، او محبوب تیری قبر دے اندر جلوہ فرما ہوئے گا۔ عزیزان گرامی گل ختم کرا توجہ فرمانا، او محبوب تیری قبر وچ بھی جلوہ گر ہوئے گا جے تو سچا پیار مصطفیٰ نال پائیں، میرے نبی دی سنت پہ عمل کریں تے آخری ویلا جدو نزا دا ویلا آئے گا سونا ایتھے بھی آ کے کرم فرما سکتا ہے، سونا ایتھے بھی آ کے بولو تے صحیح، سونا ایتھے بھی آ کے کرم فرما سکتا ہے۔ عزیزان گرامی جدو آخری ویلا ہوندا ہے اور اے ویلا ہے نا جڑا نزا دا بڑا مشکل ترین ویلا ہوندا ہے تے جدو بہتا پیارا قریب ہوئے تے مشکل ویلے بھی آسان ہو جاندے نے، او پیارے دلاسا دیندے نے، پیارے جڑے نے او حوصلہ افزائی کردے نے۔ عزیزان گرامی جدو او سونا نبی جدی شان حریص علیکم بالمومنین رؤوف الرحیم جدو امتی دے نزا دے ویلے سونا محبوب جلوہ گر ہوئے گا تو پھر آسانی نہ ہو جائے گی۔ اس واسطے اللہ دے محبوب ہر جگہ جلوہ فرمانے، اللہ دی عطا دے نال جلوہ فرمانے، اس واسطے اسی سرکار دی بارگاہ دے اندر عرض کرنے مدینے دے تاجدارا والضحا دے مکھڑے والیا واللیل دی زلفاں والیا کل نفس ذائقۃ الموت، اللہ دا امر ہے ہر ایک نفس نے موت دا ذائقہ چکھنا ہے۔ سونیا جدو ساڈی موت آوے پہلی دعا تے وے کہ ایمان دے اوتے موت آوے۔ عزیزان گرامی پھر سرکار دی بارگاہ دے اندر اسی عرض کرنے رمضان المبارک دا آخری جمعہ اگر ساڈی قبول ہو گئی بیڑے پہاڑ ہو جان گے۔ عرض کرنے جدو مرا تے سونیا آ جاوی، جدو مرا تے سونیا آ جاوی، جدو مرا تے سونیا آ جاوی، سونی صورت آپ دکھا جاوی، سونی صورت آپ دکھا جاوی، سانو کلمہ یاد کرا جاوی، پڑھو لا الہ، پڑھو لا الہ، پڑھو لا، پڑھو محبت نال پڑھو لا الہ الا اللہ، جدو مرا تے سونیا آ جاوی، سونی صورت آپ دکھا جاوی، سانو کلمہ یاد کرا جاوی، پڑھو لا الہ، پڑھو لا الہ۔ عزیزان گرامی سونا کرم فرمائے، مہربانی فرمائے تے غلامان مصطفیٰ نو دیدار کران واسطے سونا جلوہ گر ہونے۔ انفاس العارفین کتاب دا نام ہے، لکھن والے شاہ ولی اللہ محدث دہلوی نے، میرے کتب خانے سے کتاب موجود ہے۔
जिन्हां ने वेखनी होवे जुमे तो बाद बिस्मिल्लाह किताब दिखाण दा ज़िम्मेदार आ, मनाण दा ज़िम्मेदार नहीं आ। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम किस तरह गुलामां दे नाल मोहब्बत फरमांदे हैं। शाह वली अल्लाह मुहद्दिस देलवी फरमांदे ने, मेरे वालिद मोहतरम शाह अब्दुल रहीम काफी अरसे तो बीमार, काफी अरसे तो बीमार, बीमारी तूल पकड़ गई, बीमारी इतनी तूल पकड़ गई कि जिंदगी की उम्मीद बाकी ना रही, जिंदगी की उम्मीद बाकी ना रही। और इतना बुरा हाल कि चार पाई तो उठिया नहीं जाता, चलिया नहीं जाता, बिल्कुल करीबुल मर्ग चार पाई ते लेटे हुए ने और इत्थों तक के बोलिया भी नहीं जाता, बोलिया भी नहीं जाता। अनफासुल आरिफीन दे अंदर शाह वली अल्लाह मुहद्दिस देलवी लिखदे ने, मेरे वालिद मोहतरम दे ख्वाब अंदर शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी मेरे दादा जी जलवागर होए। शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी जलवागर होए शाह अब्दुल रहीम दे ख्वाब अंदर। और ख्वाब अंदर आके शाह अब्दुल अजीज मुहद्दिस देलवी ने फरमाया, शाह अब्दुल रहीम इमामुल अंबिया फखरुल अंबिया ताजदारे अंबिया, तेरी बीमार पुरसी वास्ते जलवा फरमाओ होने वाले। हो सकता है सरकार इधरों आन जिधर तेरे चार पाई दे पाओ ने, पैरों वाली साइड तो आन, लिहाजा अदबन तू अपनी चार पाई जिहड़ी ओ तब्दील करवा लै। अजीजा ने ग्रामी जदों ख्वाब दे विचों अख खुली ते बोल ते सकदे नहीं सन, इशारे दे नाल चार पाई हुक्म दिता कि मेरी चार पाई जड़ी बदल दियो। चार पाई बदली गई है, नाल ही नींद का गलबा आया ते मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जलवा फरमाओ। अल्लाह दे प्यारे हबीब सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने आके फरमाया, या बुनैया कैफा हालुका, ऐ मेरे बेटे तेरा की हाल है। हजरत शाह अब्दुल रहीम अर्ज कर देने, मदीने दिया ताजदारा वद्दुहा दे मुखड़े वाले आ, वल्लहल दिया जुल्फां वाले आ, बीमारी लंबी हो गई है, बड़ी परेशानी दा आलम है, मैं तुम कोई उम्मीद बाकी नहीं कि मैं हुण बच जावां। अल्लाह दे प्यारे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, शाह अब्दुल रहीम परेशान ना हो, अल्लाह ताला खैर फरमाएगा। नबी पाक अलैहिस्सलाम ने अपनी गोद मुबारक खिलारी, इस तरीके दे नाल मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी गोद दे अंदर हजरत शाह अब्दुल रहीम नूं लिया। शाह अब्दुल रहीम कहंदे ने, शाह वली अल्लाह मुहद्दिस देलवी लिखदे ने कि मेरे अब्बा जी जड़े ने वो मुस्तफा दी गोद अंदर आ गए ने, जिवें शफीक मेहरबान मां बाप अपने पुत्र नूं गोद अंदर उठा लेंदे। शाह अब्दुल रहीम दे आंसू ज़ारो कतार जारी हो गए कि सोने ने कितना करम फरमाया है, मैं गुनाहगार स्याकार, ये उन्हां दे आजजी दे अल्फाज ने, ये आजजी ते इनकसारी करदे आ। आंदे ने मैं ज़ारो कतार रोन लग पिया, इन्ने मेरे आंसू निकले कि मुस्तफा दा कुर्ता मुबारक तर हो गया। अल्लाह दे प्यारे महबूब ने बड़ियां मिठियां गल्लां कीतियां। हजरत शाह अब्दुल रहीम कहंदे ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी गल्लां दे अंदर इतनी चाशनी, हुजूर ने जड़ी गुफ्तगू कीती इतनी चाशनी, हुजूर दी गुफ्तगू दे अंदर मेरे ते एक वजदानी कैफियत तारी हो गई। हुजूर मेरे नाल प्यार दियां गल्लां पे करदे ने। हजरत शाह अब्दुल रहीम कहंदे ने, मेरा दिल कीता कि मैं सरकारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल मोहब्बत ते अकीदत दा इजहार करदे आ। बड़ी देर तो मेरी तमन्ना सी हुजूर दे दो बाल मुबारक मिल जावन। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इस ख्याल नूं भी जानिया, ख्याल कब किथे उठिया दिल दे अंदर, मेरे नबी पाक अलैहिस्सलाम गोद दे अंदर शाह अब्दुल रहीम नूं लै के बैठे हुए ने। सरकारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस ख्याल नूं जानदिया होया मेरे नबी ने अपनी रीश मुबारक ते हाथ फेरिया ते दो बाल मुबारक मेरे हाथ नबी पाक दे हाथ अंदर आए। सरकारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत शाह अब्दुल रहीम नूं अता कीता। फिर शाह अब्दुल रहीम दे ज़हन अंदर ख्याल आया, ये ते मैनूं लगदा है ख्वाब आ रही, जदों मैं ख्वाब तो बेदार होवांगा पता नहीं मैनू ये बाल मिलणगे या ना मिलणगे। अल्लाह दे प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एहतियातन अपने वो दोए मोए मुबारक दो बाल मुबारक जड़े ने शाह अब्दुल रहीम दे तकिए दे थल्ले रख दिते।
اور میرے نبی پاک علیہ السلام نے اپنا دستے مبارک اٹھایا، شاہ عبد الرحیم دے اتے پھیریا، نال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحت یابی دی دعا کی تھی۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم چلے گئے نے، حضرت شاہ عبد الرحیم جدو بیدار ہوئے نے تے بولن لگ پہ بالکل صحیح سلامت، اپنے بچیاں نو کہن لگے چراغ لے کے آؤ، کمرے دے اندر اندھیرا سی، چراغ بالیا گیا، جدو چراغ جلایا گیا، چار چفیرے شاہ عبد الرحیم نے نبی پاک علیہ السلام دے بال مبارک تلاش کیتے، لیکن بال مبارک جڑے نہیں ملے، پھر سرکار دی بارگاہ دے اندر حسرت نال محبت نال درود و سلام پڑھ دیا، عرض کر دینے مدینے دیا تاجدارا کرم فرماوے، مہربانی فرماوے، اے خواب اندر جڑے مینوں دو بال ملے نے مینوں ملدے نہیں پے، سونیا مینوں دسو کتھے لکھ گئے ہو؟ اسی طرح کیفیت تاری ہوئی، پھر نیند دا غلبہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جلوہ فرما ہوئے، میری سرکار نے فرمایا شاہ عبد الرحیم میں احتیاطاً تیرے سرانے تھلے رکھ چھڑے نے۔ عزیزان گرامی، حضرت شاہ عبد الرحیم جدو بیدار ہوئے نے، سرانے دے تھلوں دو بال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ریش مبارک دے حاصل کر لے۔ حضرت شاہ عبد الرحیم پھر انہاں والا دے نال بڑا پیار کر دینے، بڑی تعظیم کر دینے، انہاں والا نو سامنے رکھ لیندے نے، مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھ دینے۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی انفاس العارفین اندر لکھ دینے، وہ دو بال مبارک آپس کے اندر جڑے ہوئے سن، پر اونا دی شان ایسی جدو میرے پیارے ابا جان حضرت شاہ عبد الرحیم جڑے نے نبی پاک دی ذات تے درود و سلام پڑھ دے سن، اے دو میں وال کھڑے ہو جاندے سن، ایک دوسرے دے کولو جدا ہو جاندے سن، اے وال کھڑے ہو جاندے سن، حرکت دے وچ آ جاندے سن۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دینے، حضرت شاہ عبد الرحیم نے انہاں بالاں دے نال بڑی برکت حاصل کیتی، نبی پاک علیہ السلام دا بڑا فیض حاصل کیتا، پھر دور دراز تے لوگ زیارت واسطے آندے نے، حضرت شاہ عبد الرحیم زیارت کراندے نے، پھر انہاں بالاں دا کمال اے وے جدو سائے دے اندر رکھے رہندے نے، درود و سلام پڑھن والیاں دا درود سن کے حرکت وچ آ جاندے نے، تے جدو بالاں والی ڈبیاں نو او صندوق نو دھوپ وچ لے آیا جاندے، انہاں بالاں دی شان سی دھوپ دے اندر اچانک بدل ظاہر ہوندا سی، انہاں بالاں دی صندوق دے تے سایہ کر دیندا سی۔ ایک دن کی ہویا شاہ ولی اللہ محدث دہلوی فرماندے نے، ایک دن کی ہویا تین بندے آ گئے، آ کے کہن لگے انج نہیں ہو سکدا، اسی اس گل نو نہیں مندے، اسی اس عظمت نو نہیں مندے۔ حضرت شاہ عبد الرحیم نے فرمایا اے میرے نبی دا معجزہ ہے، معجزہ ہوندا ہی ہوئے جڑا عقل وچ نہ آوے، لیکن وہ عقل دے پجاری کہن لگے نہیں جی گل منن وچ نہیں آوندی۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی آپ سائے وچ لے کے کھڑے ہوئے نے، آپ نے فرمایا ویکھو آسمان تے تانوں کوئی بدل تے نظر نہیں آ رہا؟ جی حضور نظر نہیں آ رہا۔ حضرت شاہ عبد الرحیم انہاں بالاں نو لے کے جدو ٹپے آئے نے، اچانک رب دی قدرت دے نال ایک بدلی ظاہر ہوئی، بالاں دے اوتے سایہ کر دیتا، ایک بندہ توبہ کر گیا، کہن لگا واقعی انہاں دا بڑا کمال ہے، اے مصطفیٰ دے منہ مبارک نے نبی پاک علیہ السلام دے بالاں دی قدر ہے، نبی پاک علیہ السلام دے بالاں دی شان ہے کہ آسمان دے بدل بھی سایہ کر دینے۔ ایک نے توبہ کر لی، دو انکار پھر کرن لگ پے، انہوں نے آکھیا نہیں جی اچانک بھی بدل آ سکتے۔ آپ نے فرمایا چلو دوسری مرتبہ تجربہ کر رہے ہیں۔ جب شاہ عبد الرحیم نے دوسری مرتبہ تجربہ کیتا، پھر تپے لے کے آئے، آسمان دے اوتے کوئی
کوئی بدل نہیں سی، جدو بال مبارک دھوپے چاہے نے پھر رب دی قدرت دے نال بدل آیا، انہاں دے اوتے سایہ کرنا شروع کر دیتا، دوسرا توبہ کر گیا، تیسرا پھر انکار کر دیا نہیں جی اے تے اچانک بھی ہو سکدے۔ آپ نے فرمایا چلو تیسری مرتبہ تجربہ کر لینے آ، جے تیجی مرتبہ بھی تو عظمت مصطفیٰ نو سمجھ نہ سکیا تے پھر تیری قسمت وچ بدبختی لکھی ہوئی ہے۔ حضرت شاہ عبد الرحیم نے تیجی مرتبہ جدو تجربہ کیتا، تیسری مرتبہ جدو بالا نو لے کے دھوپے آئے، اسی طرح پھر بدلی آئی، آ کے مصطفیٰ دے بالا تے سایہ کر دیتا۔ وہ کنے بندے جڑے نے وہ توبہ کر گئے۔ عزیزان گرامی انفاس العارفین نے اندر شاہ ولی اللہ محدث دہلوی لکھ رہے ہیں کہ نبی پاک علیہ السلام دے والا مبارکاں دی بڑی عظمت، ایک دن کافی تعداد اندر مجمع کٹھا ہوا، وہ آ کے وہ زیارت کرنا چاہتے ہیں۔ حضرت شاہ عبد الرحیم زیارت کران واسطے وہ بالاں دی صندوق کے جڑی اور ڈبیا جس کے اندر بال رکھے ہوئے نے انہوں لیا کے باہر کھولن لگے نے، چابی بھی ہو ہوئی تالا بھی ہو ہوئی، بار بار کھول دینے پر تالا نہیں کھلدا پیا۔ حضرت شاہ عبد الرحیم ذہن اندر خیال کر دینے عجیب گل ہے، تالا کیوں نہیں کھلدا پیا، ایسے تالے دی چابی تے کیوں نہیں کھلدا پیا، بار بار جدو ٹرائی کی نہ کھلیا۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دینے شاہ عبد الرحیم نے مراقبہ فرمایا، مراقبے دے اندر پتہ چلیا اس مجمع دے اندر ایک جنبی ہے، غسل واجب ہو دیتے او بندہ اتھے موجود ہے، لہذا مصطفیٰ دے والا دی بے ادبی تے توہین ہے کہ سرکار دے والا مبارکاں دے قریب کوئی جنبی آئے، حالانکہ جدے اے وال نے او دی شان وَيُزَكِّيهِمْ او تے پاک کرنا آئے، او تے علموں کی کتاب دا علم سکھانا آئے، لہذا اے جنبی باہر جائے گا تے پھر اے تالا کھل جائے گا۔ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی لکھ دینے حضرت شاہ عبد الرحیم نے گل راز وچ رکھی، آپ نے فرمایا مجلے والیاں نو جاؤ بھی تساں ایک باری جاؤ دوبارہ تازہ وضو کر کے آؤ۔ جب تازہ وضو کرنے واسطے سارے مجمع والے نکلے اور جنبی بھی مجمع چوں نکل گیا، جب جنبی نکل گیا تالا اسی طرح ہی معمول دے مطابق کھلن لگ پیا۔ عزیزان گرامی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے حکم دے نال، اللہ دی دتی ہوئی طاقت دے نال ہر تھاں موجود نے، اپنی امت وچ موجود نے۔ غلامان مصطفیٰ جڑے نے سرکار دی بارگاہ چ عرض کردے نے میرے نبی کرم نوازی فرماندے نے اج بھی کوئی میرے نبی نو مدد واسطے پکارے میرے نبی پاک علیہ السلام مہربانی کردے نے، میرے نبی پاک علیہ السلام کمال محبت فرماندے نے۔ اور اے غلامان مصطفیٰ دی گل ہے جے تو میں مسلمانوں سنت نو چھڈ کے سرکار نو پکار دے رہی ہے، نہ اسی سنت نو اپنائیے، پھر کوئی ساڈے تے مصیبت آوے پھر اسی سونے نو پکاریے۔ سونا پیار کردا ہے، محبت کردا ہے، اپنے غلام دے نال وفاداری کردا ہے، اسے واسطے اسی کہنے ہیں با حکم خدا تم ہو موجود ہر جا، بحکم خدا تم ہو موجود ہر جا، بحکم خدا تم ہو موجود ہر جا، بظاہر مدینہ ٹھکانہ تمہارا، بظاہر مدینہ ٹھکانہ تمہارا، بحکم خدا تم ہو موجود ہر جا، بظاہر مدینہ ٹھکانہ تمہارا۔ تو اللہ وحدہ لا شریک نے قرآن کریم اندر ارشاد فرمایا
اے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم، اللہ نہیں چاہتا وما کان اللہ لیعذبہم وانت فیہم، محبوبہ تسی انہاں دے وچ موجود ہوو تے انہاں نوں میں عذاب دے دوں۔ عزیزان گرامی، یہ صدقہ امام الانبیاء علیہ السلام دا کہ اللہ دے پیارے حبیب ساڈے وچ موجود نے، سرکار دی وجہ تو اللہ ساڈے تے مہربانیاں کردا ہے۔ حضور موجود نے، حضور دا معجزہ جڑا اللہ نے مصطفیٰ دے قلب اطہر دے اُتے سینہ مصطفیٰ تے قرآن نازل کیتے، یہ بھی موجود ہے۔ قرآن پڑھو، نبی دی ذات تے درود و سلام پڑھو، ماہ رمضان المبارک دا ادب و احترام کرو، اور سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نال پکی سچی محبت کردیاں حضور دی ہر سنت نو اپنان دی کوشش کرو، اللہ دین دنیا دی خیر عطا فرما دے گا۔ آمین۔ وما علینا الا البلاغ المبین۔